Ari Riaz Islamic Place YouTube channel, please subscribe. وعلى آل إبراهيم إنك اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. آج کی حدیث میں مضمون ہے کہ ذخیرہ اندوزی کرنا جائز نہیں ہے. عن معمر قال قال رسول الله صلى الله عليه وسلم من احتكر فهو خاطئ. حضرت معمر بن عبداللہ رضی اللہ تعالیٰ عنہ سے روایت ہے کہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا، جو تاجر ذخیرہ اندوزی کرے، فرمایا کہ وہ گناہ گار، وہ خطا کار، یعنی جہاں چیزاں عوام دی ضرورت دیا چیزیں اور وہ چیز شاٹے اور یہ لکئی تے بیٹھے تھیا کہ زیادہ قلت تھی سے اور ریٹ ود سے تے ول بھی چیساں، فرمایا اے آدمی گناہ گار، یہ تاجر گناہ گار. ایسے تاجر نے بارے وچ نبی کریم صلی اللہ علیہ وسلم نے فرمایا کہ التجار یحشرون یوم القیامت فجارا الا من اتقى وبر وستر. فرمایا قیامت والے دن تاجر ہیں جڑے فجار، نافرمان، گناہ گار رہندے کٹھے اٹھسن اور ہنائیں دے نال انہاں دا حشر تھیسن. مگر جڑے لوگ متقین ہوسن، پرہیزگار تاجر ہیں، سچائی تے امانت داری نال، خیر خواہی دے نال تجارت کرن، لوگوں دی ہمدردی رکھن دل دے وچ، فرمایا او لوگ نیک لوگوں دے نال. بلکہ حدیث پاک وچ ہم دے التاجر الصدوق الامین مع النبیین والصدیقین والشہداء والصالحین. آپ صلی اللہ علیہ وسلم نے فرمایا کہ جڑے تاجر سچائی نال، امانت داری دے نال تجارت کرنن، قیامت والے دن نبیین دے نال اٹھسن. عن عمر عن النبی صلی اللہ علیہ وسلم، حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ فرمیدن کہ نبی کریم صلی اللہ علیہ وسلم نے فرمایا، الجالب مرزوق والمحتکر ملعون. فرمایا کہ جڑا بندہ باہروں آتے غلہ وغیرہ بازار ویچ ویندے ان کو مرزوق ہے، تے جڑا ذخیرہ اندوزی کرنے او ملعون ہے. یعنی جڑا بندہ آتے ویچ ویندے بازار دے وچ ذخیرہ اندوزی کرتے لکائی کا نہیں بیٹھا، بس آتے ویچ ویندے جیڑی چیز بھی ہے، فرمایا ان کو اللہ رزق دیندے، اللہ ان دے رزق دا خود کفیل ہے، اللہ ان تے رحمت نازل فرمے سے، اپنی رحمت دے نال اللہ ان دا رزق وسیع کرے سے. تے جیڑا بندہ ذخیرہ اندوزی کیتی بیٹھے، ای نیت نال روکی بیٹھے جیڑے عوام دی ضرورت دیاں چیزاں کہ تاکہ چیزاں گھٹ تھی ونجن شہر، جب ہر کوئی لکاتے بہے ویسے ذخیرہ اندوزی کرتے چیز دی قلت تاپے تھی سے، جب چیز وہ گھٹ تھی ویسے قلت تھی سے تو ریٹ آٹومیٹک ود ویسے، جب ریٹ ود ویسے ول وچے سوں تاکہ غریب لوگ جرا ہے نا سکھ دا سا نہ گن سکے. شریعت این چیز دے تے زور دیندی ہے کہ جہڑیاں چیزاں ضرورت دیں جویں امیر لوگ آسانی نال گنن، ایویں غریب بھی ان کو آسانی نال گن سکن. یہ نہ ہوئے کہ امیر لوگ تو خوش تھی تے کھاویں تے غریب لوگ بیچارے پریشان ہوئیں، تنگ ہوئیں. جویں اج کل گندم دے حالات ہیں، اسالے چک دے وچ یہ حالات کہ گندم نویں ہی لوگ لکائی تے بیٹھے ہیں، گنن والے لوگ پھر دے ودن ہاں بھی گندم دیو دیندے نہ ہاں لوگ کہنا سی سالی کا نہیں بیچا. وہ لوگ بیچارے پیسے چاہیے ادھر نقد پیسے دیندے نہ، زمیندار لکائی تے بیٹھے ہیں تے حالی تک لکائی بیٹھے ہیں جو بھی ریٹ ود سے تے دیسوں. ایسے تاجر تے ایسے ویچن والے لوگ جڑے ذخیرہ اندوزی کیتی بیٹھن اور اون چیز دی فی الوقت ضرورت بھی ہے لوگوں کو نہیں ملتی عام طور تے سستی، تو فرمایا ملعون. ایسے تاجر تے اللہ دی لعنت ہے. ایسے تاجر کون ہیں؟ انہوں تے اللہ دی لعنت ہے، اللہ دے رسول دی لعنت ہے. ہاں تاجر حضرات کو ایک گزارش یہ ہے کہ اگر وہ لوگوں دی خیر خواہی دے نال تھوڑا نفع دے تے گزارا کرتے، ہاں جی ذخیرہ اندوزی نہ کرن، ویچ دین، تھوڑا نفع کماتے ہوں تے کنات تے گزارا کر گنن، تو انہوں نے تے اللہ جے رحمتاں بھی ہو سن. ہاں جی آخرت دے وچ بہت بڑا اجر بھی ہو سے، اور اللہ پاک انہیں دی تجارت دے نال دنیا بھی بڑھا دے سے تے آخرت بھی بڑھا دے سے. اللہ پاک عمل دی توفیق نصیب فرماویں.
بسم اللہ الرحمن الرحیم الحمدللہ